الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے
درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ ازواج مطہرات امہات المؤمنین نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں پاک بات بیویاں دا ذکر کیتا جائے گا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دیاں 11 بیویاں سن۔ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، سیدہ سودا رضی اللہ تعالی عنہا، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، سیدہ حفصہ بنت عمر رضی اللہ تعالی عنہا، سیدہ زینب ام المساکین رضی اللہ تعالی عنہا، سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا، سیدہ ام حبیبہ بنت ابو سفیان رضی اللہ تعالی عنہا، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا، سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا، سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا، اور سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا۔ اے میرے پیغمبر دیاں کل 11 بیویاں ہیں۔ ایک کنیز ہے میرے پیغمبر دی، وہ کا نام ہے ماریہ قبطیہ۔ بعد روایات اندر 2 لونڈیاں 2 کنیزاں دا ذکر آندا ہے ما اختلاف۔ ایک سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا اور ایک سیدہ ریحانہ رضی اللہ تعالی عنہا۔ بہرحال بغیر اختلاف تو 11 بیویاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں نے، اور 11 دیاں 11 ہی اللہ تعالی نے انہاں نو ساڈیاں ماواں بنا دیتا ہے۔ انہاں نو ممتا دا درجہ میں نہیں دیتا، بلکہ قرآن پاک اندر اللہ تعالی نے سورہ الاحزاب اندر فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ مومنہ واسطے نبی کریم تو ود کے کوئی ہور ہے ہی کوئی نہیں، تے جڑیاں میرے پیغمبر دیاں بیویاں نے وہ مومنہ دیاں ماما لگ دیاں نے۔ افسوس اس بات ہے کہ ساری امت دے نوجواناں نو، بلکہ ساری امت دے کئی بوڑھیاں نو اپنیاں ماما دے نا ہی نہیں ہوندے۔ ہور باقی گل تے آنی بات دی گل ہے ماما دے نام دا ہی نہیں پتا۔ وہ جس قوم دے نوجواناں نو اپنیاں ماما دے نا نہ دے ہو، وہ قوم کا دی ترقی کرے گی؟ نہ کسی نے دسیا نہ سی پوچھیا، نہ کسی نے دسن دی زحمت کی تھی نہ سی پوچھن دی زحمت کی تھی۔ اللہ اکبر اللہ۔ میری کوشش بھی اے ہوئے گی کہ میں اپنے پیغمبر دیاں 11 بیویاں دا تھوڑا تھوڑا تعارف بھی نال کرواواں،
کیونکہ وقت کم ہوندا ہے، جمعے دا وقت تھوڑا ہوندا ہے تے موضوع بہت طویل ہوندا ہے۔ ہر موضوع تے اس طرح ہوندا ہے کہ کچھ باتاں رہ جاندیاں نے کیونکہ وقت کم ہوندا ہے۔ میں انشاءاللہ ایک کوشش کراں گا اپنے پیغمبر دیاں بیویاں اور میریاں تیریاں ماواں دا کم از کم تھوڑا تھوڑا تعارف کراندا چلا جاواں۔ لیکن سب تو پہلا اللہ رب العزت دے قرآن پاک تے غور کیجئے کہ اللہ تعالیٰ نے انہاں عورتاں نو قرآن پاک اندر کی عظمتاں دتیاں نے اور کی احکامات نازل فرمائے نے۔ اے توجہ کرنا ذرا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ احزاب دا موقع، خندق دی لڑائی تو بعد اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو فتح عطا فرمائیے۔ میرے محبوب علیہ السلام کو غنیمت دا مال بڑا آ گیا ہے۔ اللہ تعالیٰ نے دولتاں دے چھڑیاں نے۔ ایک او وقت سی مسلمانہ تے جدو مسلمانہ نو گھر اندر کھانا تک نہیں سی لبدا، ایک مہمان گھر اندر آ جاندا، پیغمبر دے سارے گھراں چوں پتہ لگایا جاندا پر مہمان واسطے کھانا کسے ایک گھر اندروں نہ لبدا۔ آج اللہ رب العزت نے مال غنیمت بڑا عطا کر دیتا ہے۔ آج کائنات دے رب نے دولت دی فراوانی مسلماناں نو عطا کر دیتی ہے۔ میرے پیغمبر دے صحابہ کرام جہاد واسطے نکل دے، اللہ فتح عطا کر دیندا، مال غنیمت اپنے گھر اندر لے کر کے آندے۔ مدینے دیاں عورتاں نے اچھے کپڑے پانے شروع کر دیتے نے، مدینے دیاں عورتاں نے زیورات دا استعمال شروع کر دیتا ہے۔ ایک دن میرے پیغمبر دیاں ساریاں بیویاں کٹھیاں ہو کر کے گئیاں نے اور بیٹھ کر کے مشورہ کیتا، پروگرام بنایا، انج کر لئیے نا محبوب علیہ السلام دے کول جا کے مطالبہ کرنیاں ماؤ۔ ہن تے اللہ نے مال غنیمت بھی بڑا عطا کر دیتا ہے، ہن تے رب نے دولتاں بھی بڑیاں عطا کر دیتیاں نے۔ چلو ساڈے محبوب سانو بھی کوئی دولتاں دے چھڈن، سانو بھی کوئی زیورات عطا کر دین۔ ساریاں بیویاں چل دیاں میرے پیغمبر دے کول آئیاں، ہاں کردہ کر دیاں نے محبوبہ گل سنو نا، او پہلا دور سی جدو دولتاں ساڈے کول نہیں سن، ہن تے اللہ نے بڑا کچھ عطا کر دیتا ہے۔ آخر اسی تواڈے گھر اندر رہن والیاں تہاڈیاں بیویاں واں، کم از کم سانو تے کچھ نہ کچھ دیو ناؤ، اچھے کپڑے پان نو ملنے چاہیے نے، کنا دے اندر زیورات ہونے چاہیے نے، گھر دے اندر اچھا کھانا کھونا چاہیے، دولتاں گھراں دے اندر کھونیاں چاہیے نے۔ میرے پیغمبر نے اپنیاں بیبیاں دی گل سنی تے میرے آقا نے اپنیاں نظراں جھکا لیاں نے۔ میرے پیغمبر فرماتے نے کی ہو گیا ہے تہانوں، تسی اللہ دی رحمت تے بھروسہ نہیں کر دیاں، دولتاں دا لالچ پیاں کر دیاں جے۔ میرے کول جنیاں بھی دولتاں آئیاں نے، میرے کول جنہ بھی مال آیا ہے، وہ سارے دا سارا مال میں امتیاں دے اندر تقسیم کر چھڑیا ہے۔ میں ایک پیسہ ایک ٹکا بھی اپنے گھر اندر رکھن دا حق نہیں رکھدا۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر نو دولت تو اتنی نفرت ہے، میرے پیغمبر نو جائیداداں تو اتنی نفرت ہے، میرے پیغمبر نے قسم اٹھا لئی، فرمایا
فرمایا تسی میرے کولو دولتاں دا سوال کیتا ہے، میں پورا 1 مہینہ تواڈے کسے دے قریب تک نہیں جاواں گا۔ میرے پیغمبر انج کر کے کو کوٹھا چوبارہ بنیا ہے، میرے آقا اتلی منزل تے چلے گئے نے۔ 1 مہینہ میرے پیغمبر اس جگہ تے رہندے رہے نے۔ اللہ اکبر، اللہ عام لوگاں دے اندر مدینے دے اندر مشہور ہو گیا۔ نبی کریم نے اپنی ساریاں بیویاں نو طلاقاں دے چھڑیاں نے۔ صحابی پریشان ہو گئے، مسجد نبی دے اندر صحابہ کرام دا مجمع لگا ہے۔ حضرت عمر نو پتہ لگا تے دوڑ دے اپنی بیٹی حفصہ دے گھر اندر گئے نے۔ حضرت عمر میرے پیغمبر دے صحابی بھی لگ دے نے تے میرے آقا دے سسر بھی لگ دے نے۔ اللہ اکبر، دوڑ کر کے اپنی بیٹی کول گئے نے اور جا کے ڈانٹنا شروع کر دیتا۔ آکھیا نہیں حفصہ تینو پیغمبر دی عظمت دا نہیں پتا، تینو آقا دی شان دا نہیں پتا، تو محبوب کو دولتاں دا سوال کر دی پھرنی ہے۔ اما جی حفصہ فرما دیاں نے بابا میں کلینے تے دولتاں دا سوال نہیں کیتا، بلکہ پیغمبر دیاں ساریاں بیویاں رل کے سوال کیتا ہے۔ حضرت عمر فرماتے نے بیٹا دوسریاں دا مینوں سروکار نہیں، میں تے اپنی بیٹی نو کہن دا تے حق رکھنا وا۔ ہن مینوں سچی سچی گل دسنا، پیغمبر نے تینوں طلاق دیتی ہے کہ نہیں دیتی؟ حضرت حفصہ فرمادیاں نے بابا محبوب نے تے کسے نو بھی طلاق نہیں دیتی، اینا ضرور آکھیا ہے 1 مہینہ میں تواڈے کسے دے گھر اندر نہیں جاواں گا۔ میرے پیغمبر اونچے بالا خانے تے موجود نے۔ حضرت عمر فرماتے نے مینوں چین نہ آیا، سکون نہ آیا، میں اپنا جناب اپنی بیٹی دے گھروں نکلیا، سیدھا اپنے پیغمبر دے حجرے دے اندر چلا گیا۔ ہے جا کر کے دروازہ کھٹکھٹایا، دروازے تے دربان بلال حبشی کھڑے ہوئے نے۔ میرے آقا نے فرمایا بلال جنوں میں اندر آن دی اجازت دیواں اونوں آن دینا ہے، جدوں تک میں اجازت نہ دیواں کوئی کمرے دے اندر داخل نہ ہووے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت بلال نے دروازہ کھولیا، ادا کرتے نے بلال یار میں محبوب نال کوئی گل کرنا چاہنا وا۔ حضرت بلال فرماتے ہیں رک جاؤ میں آقا کول اجازت لے کے آنا وا۔ حضرت بلال نے جا کے عرضاں کیتیاں نے محبوبا تو آڈا صحابی آئے تے تو آڈا سسر آئے دروازے تے۔ میرے آقا فرماتے نے بلال دروازہ بند کر دے، عمر نو اندر آن دیاں اجازتاں کوئی نہیں۔ حضرت عمر فرماتے نے میں چپ کر کے مسجد نبی دے اندر آ گیا، لیکن مینوں سکون نہ آیا، مینوں قرار نہ آیا، میں پھر اٹھ کر کے چلا گیا۔ میں آکھیا یار بلال اجازت منگنا محبوب کولو۔ میرے پیغمبر نے فرمایا بلال کسے نو اندر آن دی اجازت کوئی نہیں۔ حضرت عمر فرماتے نے میں دوبارہ واپس مسجد جا گیا، تیسری دفعہ پھر میرے کو نہ ریا گیا تے میں پھر اٹھ کر کے چلا گیا۔ میں آکھیا بلال یار محبوب کو اجازت منگنا۔ میرے پیغمبر فرماتے نے چلو آ لین دیو، عمر نو سن لینے کی گل کر دینے۔ حدیث پاک اندر الفاظ آندے نے، حضرت عمر نے جی کر کے میرے پیغمبر دے حجرے دا دروازہ کھل آئے اور دروازے دے سامنے کھلو کر کے حضرت عمر نے میرے پیغمبر دے پورے چبارے تے نظر دوڑائیے۔ کی ویکھیا ایک پاسے ایک مشک لٹک دی پئی ہے چمڑے دی، چھت کانیاں دی پئی ہوئی ہے اور چھتیر تے لینٹر کھجوراں دیاں تڑیاں دا پیا ہویا ہے۔ تے میرے پیغمبر وال ویکھیا میرے آقا نے کو کھجور دا مسلح بنائے، میرے پیغمبر نے تن تو اپنا کپڑا اتاریا، صرف ازار بند بنیا ہویا ہے۔ میرے آقا اس چٹائی اتے، اس مسلح اتے، اس کچی دی جناب دو چٹائی اتے میرے پیغمبر آرام تے کر دینے۔
حضرت عمر فرماتے نے میں جا کر کے اپنے محبوب نو بلایا، لبیک و سعدیک یا رسول اللہ، لبیک و سعدیک یا رسول اللہ، محبوبہ تواڈا سسر آئے، محبوبہ تواڈا غلام عمر آیا ہے۔ حضرت عمر کہندے نے میرے پیغمبر کھجی دی اس سب تو اٹھے نے، او کائنات والیو میں اپنی اکھاں نال ویکھیا ہے، میرے پیغمبر دے نرم ریشم ورگے بدن اتے کھجور دیاں پتیاں دے لاسے پے ہوئے نے، میرے آقا دی بندے دے وان تے جناب جسم اتے نشان پہ جاندے نے، میرے پیغمبر دی کمر اتے لیٹن دی وجہ کر کے نشان پہ ہوئے نے۔ حضرت عمر کہندے نے میرے کولوں ریا نہ گیا، میں جو دوڑ کر کے پیغمبر دی کمر نو چمنا شروع کر دیتا، میں آکھیا محبوبہ کیوں اتنیاں پریشانیاں چ زندگی گزار دیو، محبوبہ دعا کرو اللہ گے یا مینوں اجازت دیو نہ میں سونا جیا گدا ہی نہ تانوں لیا کے دے چھڈا، میرے پیغمبر اندر روئی ہووے، میرے محبوب تے نرم گرم بسترے تے آرام کرن، میرے آقا فرماتے نے عمر آج دے بسترے دا سوچدا پیے کل دے بسترے دا کون سوچے گا، اگر میں دنیا تے اج دا بسترا بنا لواں گا تے میری امت نو کل دے بسترے بھول جان گے۔ اللہ اکبر، اللہ محبوبہ تانوں اللہ دا واسطہ ہے، مینوں سچی سچی گل دسو تسی میری بیٹی نو طلاق دتی ہے کہ نہیں دتی؟ میرے آقا فرماتے نے عمر کی ہو گیا ہے، میں تے طلاق کسے نو بھی نہیں دتی، میں تے کما دا الہ کیتا ہے، الہ کیتا ہے، الہ دا مانا اپنی بیوی تو قسم چو کر کے ایک مہینہ الگ رہنا۔ حضرت عائشہ فرماتیاں نے کائنات والیو میں اتنی پڑھی بھی کوئی نہیں لیکن اس دے باوجود میں ایک ایک دن اپنی انگلیاں تے گن گن کے گزارے نے، ایک مہینہ کجے پورا نہیں کھویا، 29 دن ہوئے نے، 29 دنوں تو بعد اج میرے پیغمبر اپنی بیویاں دے سین اندر اتر دے پے نے، 29 دنوں تو بعد میرے پیغمبر اج اپنے بالا خانے تو نیچے اترے نے، اور میرے پیغمبر سیدھے سیدھے سیدہ عائشہ دے حجرے وال جاندے پے نے۔ اما فرماتیاں نے میں دروازے تے کھلو کے اپنے پیغمبر دا استقبال کیتا ہے تے نال میں ایویں مذاق اندر، ایویں ہاسے دی اندر، ایویں ناد اندر آکھیا، میں آکھیا محبوبہ کدھر پیاں دے جے مہینہ تے ہویا کوئی نہیں، تسی تے مہینے دی قسم اٹھائیے، مہینہ پورا نہیں کھویا تے آ گئے ہو۔ میرے پیغمبر مسکرا کے فرماتے نے پیاری عائشہ مہینہ 3 دنوں دا بھی ہندے تے مہینہ 29 دا بھی ہویا کردا ہے، اج دا اے مہینہ 29 دا وے، لہذا میں 29 دنوں تو بعد اپنے چبارے تو اتر کر کے سب تو پہلا تیرے کول آیا واں۔ میرے پیغمبر آ کر کے بیٹھ گئے، اللہ دا قرآن نازل ہویا، میرے آقا فرماتے نے عائشہ گل سننا، قرآن میں تینوں سناواں گا، اگوں فیصلہ جویں تیرا دل کرے کری، پر سوچ سمجھ کر کے فیصلہ کری۔ اللہ تعالیٰ نے قرآن اندر آرڈر کی دیتے ہیں، فرمایا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اللہ اکبر، اللہ اللہ تعالیٰ نے اعلان کیتا ہے میرے پیغمبر دیو بیویو، اگر تسی چاہدیاں جے کہ تانوں دولتاں دل جان، اگر چاہدیاں جے کہ دنیا دا مال مل جائے، پھر میں تانوں مال دے دینا، پھر مال لبے گا آمنہ دا لال نہیں لبے گا، میں تانوں دولتاں دتی جانا تے طلاقاں دے کر کے فارغ کیتی جانا۔ آؤ حفصہ میرے کول دولتاں لبے تے طلاق
तलाक लेके जावे, ऐशा मेरे को दौलत लवे ते तलाक लेके जावे, महमूना मेरे को दौलत लवे ते तलाक लेके जावे। अल्लाह दा आर्डर है जिस घर अंदर अगर पैगंबर दियां बीवियां दौलत मंगन लग पईयां ते आम औरतां दा की बनेगा? लिहाजा दौलत नहीं, अगर दौलत ते आमिना दलाल नहीं। आका फरमाते हैं ऐसा समझ सोच के जवाब देना। हमारी आंखों जो खंजो निकल आए अदा का दिन महबूबा पूरी कायनात दा मालिक पासे, आमिना दा कल्ला नालिक पासे। मैनू दौलत नहीं चाहिए, मैनू अपना महबूब शौहर चाहिए। हर बीवी मेरे पैगंबर दी हर बीवी दी जुबान दुरेहा जुमला निकलिया। अल्लाह ताला ने मजीद के कुरान पाक अंदर फरमाया या अनिसा अन्नबी लस्तुन्ना का अहदी मिनन निसा इन तक़ैतुल्ला फला तख़ज़अन बिलक़ौल फयत्मअल्लज़ी फी क़ल्बिही मरदा वक़ुलना क़ौलन मअरूफ़ा। फरमाए मेरे पैगंबर दियो बीवियों गल सुनो, तुसी ते लोकां वास्ते आइडियल बनना है। जे तुसी दौलत दा लालच कीता फिर लोकां दी औरतां दा क्या बनेगा? मेरे पैगंबर सलातो व सलाम दियां बीवियां अल्लाह ने एक अलग मुकाम अता फरमाया। फरमाया या निसा अन्नबी लस्तुन्ना का अहदी मिनन निसा इन इत्तक़ैतुन्ना फला तख़ज़अन बिलक़ौल। फरमाया तुहाडा मुकाम आम औरतां की तरह नहीं है, तुहाडी अजमत आम औरतां की तरह नहीं है। जिवें तुहाडा शौहर सब तो बुलंद है, इवें तुसीं उस शौहर दीयां बीवियां भी बुलंद जे, तुसीं बीवियां भी बुलंद जे। जिवें मेरा पैगंबर तरबियती दे खादमल उम्मत दा बाप लगदे, मेरे पैगंबर दीयां बीवियां साडीयां मावां लगदियां ने। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करते जाना जरा। अल्लाह दा कुरान मेरे पैगंबर दियां बीवियां नु मुखातब करके फरमाए, फरमाया बकरना फी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला। फरमाया ए मेरे पैगंबर दियो बीवियों गल सुनो ना, अपने घरां दे अंदर आराम पकड़िया करो। कायनात दा रब साडियां मावां नु हिदायत करदा पिया है ते जेड़ियां चंगियां धीयां खुदियां ने वो अपनियां मावां दी गल्लां ते अमल करया करदियां ने। जेड़ियां खानदानी बेटियां खोया करदियां ने वो अपनी मां दी गल ते उहदे नक्शे कदम ते चलिया करदियां ने। अल्लाहु अकबर। अल्लाह उम्मत मुहम्मदिया दी औरत नु पैगाम मिला। अल्लाहु अकबर। जिस पैगंबर दा तू कलमा पढ़िया है वो जिस उम्मत जिस पैगंबर दी उम्मत दे अंदर तू शामिल है, इस पैगंबर इस उम्मतियां मामा दा किरदार अल्लाह दा कुरान बयान कर दे। अल्लाह ताला रहन सहन दे तरीके दसदा पिया है। फरमाया मेरे पैगंबर दियो बीवियों जदों ज़बान चो गल करया करो ते गल सख्त लहजे नाल करया करो, ताकि कोई बंदा ताकि कोई आदमी तुहाडी आवाज दी शरीनी दे अंदर मगन ना हो सके। अपने घरां दे अंदर आराम करया करो, तबर्रुज ना करया करो, ज़ेबो ज़ीनत ना पहनया करो। अल्लाहु अकबर। अल्लाह जिन्ना हो सके अपने आप अंदर सादगी रखया करो, क्योंकि अल्लाह ताला सादा ते सादा रहने वाला बंदा पसंद है। सादा होवे पर साफ होवे। सादगी दा ये मतलब नहीं कि फटे भी पावे, ये मतलब नहीं कि दो दो महीने नहान दे नेड़े ना जावे, ये सादगी दा मतलब नहीं। सादगी दा मतलब है कपड़ा बेशक हल्का होवे पर पाक होवे, साफ कपड़ा होवे। अल्लाह हर काम अंदर पाकीज़गी अपनू
پسند ہے. یہ ساری گلاں بیان کرن تو بعد اگے اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا بے شک کائنات دا رب اے اہل بیت تہاڈے نال پاکی دا ارادہ رکھدا ہے. اہل بیت تو کون مراد نے؟ اہل بیت تو حضرت علی بھی مراد نے, سیدہ فاطمہ بھی مراد نے, امام حسن تے امام حسین بھی مراد نے. لیکن نال نال میرے پیغمبر دیاں بیویاں بھی اہل بیت اندر شامل نے, پہلے شامل نے, کیونکہ اہل بیت دا معنی گھر والے, گھر والی یا گھر والے, بیوی بیوی تے گھر والی ہویا کر دیئے. اس واسطے لفظ اہل بیت اندر میرے پیغمبر دیاں بیویاں بھی شامل نے. اللہ دے قرآن نے جس جگہ تے بھی بیوی دا ذکر کیتا ہے اتھے لفظ اہل بیت دا استعمال کیتا ہے. ایک مقام اللہ دے قرآن دا توجہ نال سمجھیے. حضرت ابراہیم کو مہمان آ گئے نے کہ خوجے مہمان نے جڑے ہے نوری نے لیکن بشر بن کے آئے نے, ہے نوری نے لیکن بشر بن کے آئے نے. حضرت ابراہیم نے پنیا خویونا دگے جناب لیا کر کے گوشت رکھیا, انہوں اپنا ہاتھ تک بھی گوشت وال نہیں پہنچایا. حضرت ابراہیم فرماتے نے کھاندے کیوں نہیں جے؟ اگو کہندے نے جناب اسی نوریاں پر انسانی شکل اندر آئے آؤ, ساڈی غذا گوشت نہیں, اسی یہ سارا کچھ نہیں کھاندے, اسی تے فرشتیاں انج انسانی شکل اندر آئے آؤ. اچھا کیوں آئے جے تواڈے عام دا مقصد کی ہے؟ انہاں جواب اندر آکھیاؤ اسی اس واسطے آئے آؤ, اسی توانو اسحاق دی خوشخبری دین واسطے آئے آؤ. اللہ تعالیٰ تواڈے گھر اندر اولاد پیدا کرے گا, اسحاق پیدا ہوئے گا. اما جی نے انج کر کے اپنے چہرے تے ناد دے مطابق عورتاں دی عادت دے مطابق ہنج حیرانگی دے اندر اپنے نک تے اپنے چہرے تے ہاتھ ماری آؤ اور فرمایا کیا میں بچہ جنا گی؟ میں تے بالکل بوڑھی ہو چکی ہوں, اور تے بوٹا بھی خشک ہو چکے ہے, پھڑ والا اولاد کتوں ہوئے گی؟ میں آپ بھی بڑھی تے میرا خامد بھی بڑھا. اگو او کی کہندے نے بی بی رب دین تے آوے تے رب موسم نہیں ویکھیا کردا, اور رب دین تے آوے تے مریم نو بے موسم پھڑ اولاد والا بھی دے دیندے تے کھان والا بھی دے دیندے. نہ دن تیاوے تے دعا تیاں دا باپ رو رو کر کے ہاڑے پاوے پر رب نہ دے وے کھون تیاوے. میرے پیغمبر دی گودی چ ابراہیم رب کھو کر کے لے جاوے پر میرے مالک نو کو پوچھن والا کوئی نہیں. جدو عورت انج کر کے بیوی پریشان ہوئی ادھروں فرشتے بول کے کہندے نے قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت. اہل البیت او گھر والیو کون گھر والا؟ مخاطب کون؟ ابراہیم دی بیوی مخاطب ہے. لفظ کی آیا اہل بیت لفظ آیا, اے اہل بیت گھر والیو کیا تسی اللہ دی رحمت تے تعجب کر دے جے رب تے سارا کچھ کرم تے قادر ہے. لہذا پتہ چلیا اہل بیت تو مراد سب تو پہلا پیغمبر دیاں بیویاں نے. حدیث پاک تے غور کرنا دراؤ. اللہ اے روایت بخاری شریف کتاب تفسیر اندر آندی ہے. میرے پیغمبر اپنی بیویاں دے گھر اندر
داخل ہوندے پے نے ایک دے دروازے تے گئے میرے آقا نے دروازے دے کول کھلو کے آکھیا السلام علیکم یا اہل البیت ورحمت اللہ پھر میرے پیغمبر دوسری بیوی دے دروازے تے گئے اوتھے جا کے آکھیا السلام علیکم یا اہل البیت ورحمت اللہ پھر تیسری بیوی دے دروازے تے گئے السلام علیکم یا اہل البیت ورحمت اللہ میرے پیغمبر نے آپ اپنی زبان درو اپنی بیویاں نو دے بیت آکھیا اے اللہ اکبر اللہ اکبر توجہ کرنا بیکی شریف اندر روایت آندیے مستدرک حاکم دے اندر روایت آندیے صحیح روایت میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے چادر لئی ہوئی ہے میرے آقا نے چادر دے نیچے حضرت علی نو بٹھایا سیدہ فاطمہ الزہرا خاتون جنت نو بٹھایا حضرت امام حسن و حسین نو بٹھایا اور میرے آقا نے آسمان والا اپنا منہ اٹھایا میرے آقا فرماتے نے اللہم ہؤلاء اہل بیتی اللہ او بھی اہل بیت نے پر آوی میرے اہل بیت نے انہاں نو بھی شامل کرنا میرے پیغمبر نے آپ پہلے بیت آکھیا سیدہ ام سلمہ کول دور کھڑیاں سانے فرمادیاں نے محبوبہ میں اہل بیت اندر شامل نہیں میرے آقا فرماتے نے ام سلمہ کہ ہو جی گل کرنی ہے تو تے پہلے ہی اہل بیت اندر شامل ہیں تیرا تے پہلے شمار اہل بیت اندر کیوں تو میری بیوی ہے اللہ اکبر اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہبا انکم الرجس اہل البیت اے گھر والیو اے عائشہ صدیقہ اے سیدہ جویریہ اے سیدہ میمونہ اے سیدہ حفصہ اے سیدہ صفیہ اے سیدہ ام حبیبہ اے علی اے فاطمہ اے حسین اے حسن اللہ نے اہل بیت اندر ساریاں دے بارے آکھیا کائنات دا رب تانوں پاک کرنا چاہندے آسمانہ دا رب میرے پیغمبر دیاں بیویاں تو زمانے دیاں تمام نجاستاں دور رکھنا چاہندا ہے مومنہ دیاں ماواں پاک نے میرے پیغمبر دیاں ساریاں بیویاں امامدار تے پاک نے اللہ لو توجہ کرنا میں تھوڑا تھوڑا تعارف بھی کراندا چلا جاواں تاکہ کم سے کم سانو اے تے پتہ لگے ساڈیاں ماواں دے نام کی نے ساڈیاں ماواں دا تعارف کیے ساڈیاں ماواں دا کردار کیے انہاں تے پتہ ہونا چاہیے او کادی قوم ہے جس قوم نو اپنی ماں دے کردار تے اپنی ماں دے نام دا ہی پتہ نہ ہووے میرے پیغمبر دی پہلی بیوی سیدہ خدیجہ الکبریٰ سب کہو نا رضی اللہ تعالی عنہا ان میرے پیغمبر دیو پاک بعد بیوی گئے میرے پیغمبر نے اتنا پیار کرنے والی مکے دے لوگ میرے پیغمبر نو جھوٹا کہندے سن خدیجہ میرے پیغمبر نو سچا واقعہ کر دی سی مدینے دے لوگ میرے پیغمبر نو پتھر ماریا کر دے سن تے خدیجہ زخمات جناب مرہم لگایا کر دی سی اللہ اکبر اللہ نے قربان جاواں ایک روایت ہم جان دیئے ایک دن حضرت خدیجہ کسے مہمان دیکھا کسے دے گھر مہمان بن کے گئیاں اس سہیلی عورت نے آکھیا جانی خدیجہ تیرا بھی حالی کوئی نہیں پرا نکاح کرنا سی تے کوئی مکے دے رئیس نل کر لیندی کسے چودھری نل کر لیندی کو رشتے مکڑ دی اندر آندے سانے تینو رشتہ لبیا تیو لبیا جندہ باپ بھی کوئی نہیں تے جندی ماں بھی کوئی نہیں سیدہ خدیجہ دے کلیجے نو روگ تے گیا اج توڑ کر کے اٹھیاں تے گھر اندر آ گئیاں عرضہ کر دیاں نے محبوبہ اج تو بعد خدیجہ دی ملکیت دے اندر جنیاں دولتاں نے میں ساریاں تانوں دے چھڈیاں نے دوسرا دن ہویا سیدہ خدیجہ پھر سہیلی دے گھر اندر گئیاں
اور جا کے فرمایا گل سننا کملیے کل تو مینوں کہندی سے تیرا نکاح غریب نال ہوئے اج تو بعد میریاں ساریاں دولتاں میرے محبوب محمد دے نام نے اج تو بعد رب دا کوئی بندہ میرے محمد نو غریب نہیں آکھے گا صلی اللہ علیہ وسلم اے میرے پیغمبر دی او بی بی جن وفاواں دی حد کر چھڈیے میرے آقا اکثر فرمایا کر دے ختیجہ با این مثل ختیجہ ختیجہ با این مثل ختیجہ ختیجہ با این مثل ختیجہ ختیجہ دی تے مثالی کوئی نہیں ختیجہ دی تے مثالی کوئی نہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدہ ختیجہ دی وفات تو بعد میرے پیغمبر نے نبوت دا اعلان کر چھڈیا ہے کدی میرے آقا طائف اندر کدی میرے آقا مکے دے کسے شہر اندر میرے پیغمبر دن نکل دے تے رات نو گھر واپس آندے ماں بچیاں دی فوت ہو گئی ہے ہن کوئی تربیت کرنے والا کوئی نہیں لہذا میرے پیغمبر نے دوسرا نکاح کروایا سیدہ سودا نال کروایا سیدہ سودا کافی عمر دی عورت ہے میرے پیغمبر نے نکاح اس غرض نال کیتا کہ تاکہ میرے بچیاں دی تربیت ہوندی رہے گی میرے بچیاں دا وقت نال گھر اندر کھانا کھونا پکدا رہے گا اس واسطے میرے پیغمبر نے سیدہ سودا نال نکاح کیتا بنگلے بیاباسیا ایک گل ہور بھی دسنا چاہنا وا ماتے بات ذہن اندر آوے کہ نبی کریم نے 11 بیویاں کر لیاں کیوں کیتیاں نا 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 پہلی گل وے نبی دی کسے گل تے کیوں آکھنا اپنے آپ نو کافر بنام دے لائق نبی دی کسے گل تے کیوں نہیں آکھیدا کیوں دا لفظ اگر نبی تے بول سکدے تے صرف کائنات دا رب بول سکدا ہے اللہ تو علاوہ نبی نو کیوں کوئی بھی نہیں آکھ سکدا ایک گل دوسرے نمبر تے میرے پیغمبر نے 11 شادیاں کسے وجہ دیتا کیتیاں نے سب تو بڑی وجہ میرے پیغمبر دی اے وے آج کل عورتاں تک مثال کچھ ایسے مسائل نے جڑے مرداں نو دسے نہیں جا سکدے جڑے مرداں نو سمجھائے نہیں جا سکدے میرے پیغمبر نے 11 بیویاں کیتیاں تاکہ میری امت دیاں عورتاں تک میریاں بیویاں ہر پوشیدہ مسئلہ بھی پہنچا چھڈن تاکہ میری امت دی کسے بیٹی نو زندگی گزارن دے اندر دشواری پیش نہ آوے تا میرے پیغمبر نے 11 شادیاں کیتیاں اللہ اکبر اللہ سیدہ سودا تو بعد میرے پیغمبر نے امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ محدثہ قاریہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے نکاح کیتا 9 سال دی عمر دی اندر میرے پیغمبر نے نکاح فرمایا شوال اندر ہی نکاح کیتا تے شوال اندر ہی رخصتی کیتی ان دی وجہ کیا ہے 2 وجہ سب تو پہلی وجہ اے وے عرب دے علاقے دی اندر جنوں زبان چو پائی آکھیا جاندا جنوں زبان اندروں ویر آکھیا جاندا ہوندی بیٹی نال نکاح کرنا بڑا بڑا عیب سمجھیا جاندا میرے پیغمبر نے نکاح کر کے رب دے لوگاں نو دسیا او جنوں منہ چو پائی آکھ لئیے اوندی بیٹی نال نکاح کرنا کوئی حرج نہیں کیونکہ او نسبی پائی نہیں او رشتے دے اندر پائی نہیں ہوتے زبان چو منہ بولیا پائی ہے اللہ اکبر اللہ دوسرا میرے پیغمبر نے شوال اندر نکاح کیتا عرب دے لوگ شوال اندر نکاح کرنا بڑا بڑا جرم سمجھیا کر دے سانے شوال اندر رخصتی کرنا بڑا بڑا گناہ سمجھیا کر دے سانے میرے آقا نے نکاح بھی شوال اندر کیتا رخصتی بھی شوال اندر کیتی تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے نکاح واسطے کوئی دینا
ایسا نہیں جدے تے پابندی ہووے جدو دل کرے بندہ نکاح کر سکدا ہے شریعت دے تقاضیاں دے پر مطابق کر سکدا ہے اللہ اکبر اللہ اسلامی نقطہ نظر نال تاریخی نقطہ نظر نال امی عائشہ دی ذات تو ذات ہے کہ حضرت ابو ہریرہ تو بعد سب تو زیادہ حدیثاں میرے تیرے تک پہنچیاں نے تے میا شادی وسادت نال پہنچیاں نے میرے پیغمبر دیاں سب تو زیادہ حدیثاں روایت کیتیاں نے تے میا عائشہ نے کیتیاں نے اللہ اکبر اگر عائشہ دا ایمان مشکوک ہے تے روایتاں کدھر جان گیاں اگر عائشہ دے ایمان اندر شک کر دیو پھر مینو دسو تے صحیح نہ کہ دین دا او حصہ کیڑے پاسے جائے گا جڑا حصہ سیدہ عائشہ دے ذریعے ساڈے تک پہنچیا ہے میرے پیغمبر دی ہر بی بی پا کے اوندا ایمان پا کے اوندا دوپٹہ پا کے اوندی عصمت پا کے اوندا گھر پا کے جو اللہ دے قرآن نے میرے پیغمبر واسطے انتخاب غلط عورت دا کیتا ہی کوئی نہیں اللہ دا انتخاب غلط نہیں ہو سکدا اللہ اکبر اللہ تعالیٰ نے دو اعزاز میا عائشہ نو ہو جے دیتے نے جڑے کائنات دی کسی عورت نو نہیں مل سکے پہلا اعزاز ہے اما فرما دیاں نے جد میرے آقا دنیا تو گئے نے بینا سحری و نہری میرے پیغمبر دنیا تے رخصت ہوئے نے تے میری گودی جندر سارے میرے محبوب دا میری گود اندر سر رکھ کے میرے پیغمبر رب کول پہنچے نے اور فرمایا آخری وقت ہے میرا پائی جناب عبد الرحمن آیا اندے کل مسواک ہے میرے آقا نے مسواک کرم دا ارادہ ظاہر فرمایا مسواک میرے پیغمبر نو دیتی گئی ہے میرے آقا نے اپنے مندر مسواک ڈالی زوف دی وجہ کر کے مسواک نہ کیتی گئی میرے آقا نے مسواک کٹ کے امی عائشہ نو پکڑا دیتی گئے سیدہ عائشہ نے مسواک نو نرم کیتے اپنے دنداں دل چبائے اور پھر اپنے منہ چو کٹ کے میرے پیغمبر نو پکڑائی گئے میرے آقا نے او بھی مسواک اپنے مندر ڈال کے کیتی گئے اما فرما دیا نے او کائنات والیو اے رب نے میرے دیکھو جی احسان کیتے کہ دنیا تو جادیاں جادیاں رب نے میرا لعاب تے میرے پیغمبر دا لعاب کٹھا کر چھڈیا وے اللہ اکبر میری ماں دی عظمت ہے اے میری اما دی عظمت ہے اے تہاڈی ماں دی شان بنگلے والیو وہ مسلمانوں اللہ اکبر توجہ کرنا حضرات تیزی وقارے اس تو بعد میرے پیغمبر دی ایک بیوی سیدہ حفصہ ہے حفصہ کون ہے حفصہ حضرات عمر دی بیٹی ہے اس عمر دی بیٹی ہے جن دے مشورے تے رب دا قرآن اتردا ہے اللہ اکبر سیدہ حفصہ بڑی نیک عورت ہے بڑی متقی عورت ہے ابن سعد دی روایت ہے فرماتے نے انہا قوامتن و صوامتن انہا قوامتن و صوامتن وہ کائنات والیو حفصہ بڑے زیادہ روزے رکھیا کر دیاں سن تے میری امی حفصہ رات نو قیام کریا کر دیاں سنے اور غور کرنا دراؤ سیدہ حفصہ اتنی روزے دار عورت ہے کہ سیدہ حفصہ دنیا تو گئی ہے تے روزے دی حالت اندر گئی ہے میری ماں سیدہ حفصہ دنیا تو رخصت ہوئی ہے رب کول پہنچی ہے تے روزے دی حالت دے اندر پہنچی ہے اللہ اکبر مومنہ دی ماں حفصہ اے میری تیری ماں حفصہ اے میرے پیغمبر دی پیاری بی بی حفصہ اللہ اکبر سیدہ حفصہ تو بعد میرے پیغمبر دی ایک بی بی زینب ام المساکین ہے میرے پیغمبر نال نکاح ہون تو بعد سیدہ زینب صرف 3 یا 4 ماہ زندہ رہیاں نے 4 ماہ یا 3 ماہ تو بعد سیدہ زینب رب کول چلیاں گئیاں نے میرے پیغمبر نے آپ اپنی بیوی دا خود جنازہ پڑھایا ہے اور میرے آقا نے آپ اپنی بیوی نو لحد اندر اتاریا ہے اللہ اکبر اللہ نے قربان جاواں اس تو بعد میرے پیغمبر
پیغمبر دی ایک بیوی جن دا نام ہے سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہ. زینب بنت جہش قریش دے خاندان دروئے اور میرے پیغمبر دی بیوی تے ساڈی ماں لگ دیئے. اللہ اکبر اللہ میں قربان جاواں نہایت نیک عورت ہے نہایت اچھی عورت ہے. اللہ اکبر اللہ بلکہ میں تے حدیث دیاں کتاباں دندر پڑھیا اس گل تے توجہ کرنا ذرا. اماں جی ام سلمہ فرما دیاں نے کائنات والیو میں اپنی پوری زندگی دی اندر سیدہ زینب بنت جہش ورگا نیک بندہ تے نیک عورت ویکھی کوئی نہیں. سیدہ زینب اتنی نیک عورت ترمذی دی روایت مسلم شریف اندر آندی ہے. حضرت عائشہ فرمادیاں نے مومنہ دی ماں فرمایا سیدہ زینب دیندار عورت ہے. سیدہ زینب نماز پڑھنے والی عورت ہے. سیدہ زینب روزے رکھن والی عورت ہے. جڑی گل میں دسنا چاہنا اس گل تے غور کرنا. مینوں دسو نا ام سلمہ سیدہ زینب دی کی لگ دیئے عائشہ زینب دی کی لگ دیئے. تے جے سمجھداری نال سوچو تے دوویں سیدہ زینب دیاں سوکڑاں لگ دیاں نے. کدی سنیا جے سوکڑ نے سوکڑ دی تعریف کیتی ہوئے؟ ایتھے تے سوکڑ رکھنا ہی بڑا بڑا گناہ ہے. زنا کرو نکاح نہ کرو. زنا کر لو جنہ کیتا جاندا ہے لیکن دوسری شادی نہ کرو نکاح نہ کرو زنا کرو. اللہ اکبر اللہ. تے جے اللہ کرے دوسرا بیچارہ کر پوے تے او ایک دوسرے دے کیڑے ہی نہیں مکدے. او اوندیاں چگلیاں میرے پیغمبر دیاں بیویاں دا اتفاق نوٹ کرو. سوکڑا ہون دے باوجود کتنی تعریف ہوندی پئی ہے. ام سلمہ فرماندیاں نے میں اپنی زندگی دے اندر زینب ورگا نیک ویکھیا ہی کوئی نہیں. حضرت عائشہ فرماندیاں نے ایک تعریف نہیں کی تھی. مسلم دی روایت میری امی عائشہ فرماندیاں نے کائنات والیو میرے پیغمبر دی بیوی سیدہ زینب بنت جہش اور میری سوکن انجی ہے نا میری سوکن اما فرماندیاں نے بڑی دیندار عورت ہے بڑی نمازہ پڑھنے والی عورت بڑے روزے رکھن والی عورت بڑا صدقہ کرنے والی عورت ہے. سوکن دی تعریف پہ کر دیئے. اے ہے میرے پیغمبر دے گھر دا نظام جتنے سمجھ اندر آ جائے. اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ زینب بنت جہش تو بعد میرے پیغمبر دی ایک بیوی دا نام حضرت ام سلمہ ہے. ام سلمہ اصل اندر کنیت ہے اصل نام رملہ ہے. رملہ حضرت ام سلمہ دا نام رملہ ہے لیکن کنیت تو مشہور نے. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ دا پہلا نکاح حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ دل کھویا. یہ میرے پیغمبر دے صحابی نے خود اماں جی ام سلمہ بیان کر دیا نے کائنات والیو میرا نکاح ابو سلمہ دل کھو گیا. ابو سلمہ بڑا نیک بندہ ابو سلمہ طبیعت دا بڑا اچھا بندہ ابو سلمہ بچیاں دے حق اندر بڑا نیک بندہ ابو سلمہ بچیاں نو خرچہ دین دے حق اندر بڑا اچھا بندہ. اور حضرت ابو سلمہ بہت بہادر آدمی سن بڑے جرت مند آدمی سن. وہ خود دے میدان اندر حضرت ابو سلمہ نو زخم لگا وہ زخم دی وجہ کر کے دنیا تو چلے گئے فوت ہو گئے. اللہ اکبر اللہ. سیانے کہندے نے چنگا دوست ٹر جاوے تے اوندیاں یاداں بندے نو بڑیاں تنگ کر دیاں نے. چنگا دوست ایک پاسے تے چنگا ہم سفر ایک پاسے. اللہ اکبر اللہ. ہم ناجو میں سلمہ فرما دیاں نے کائنات والیو میرے سر دا تاج ابو سلمہ ٹر گیا تے میرے گھر دیاں رونقاں بھی نال لے کر کے چلا گیا. میرے بچیاں دیاں رونقاں ٹر گئیاں تے میرے گھر دے خوشی دے پھول مرجھا گئے. اللہ اکبر. غم ہی غم پریشانی
گئی پریشانیاں مینو اپنے شوہر دی یاد بڑی تنگ کر دی گئے ایک دن میں مجبور ہو کر کے اپنے پیغمبر دے کول آ گئیاں میں عرضہ کیتیاں محبوب سنیا بڑی پریشان سنیا نبیا ابو سلمہ رب کول چلے گئے نے تے میریاں تے رونقیں نہ لے کر کے چلے گئے نے میرے گھر اندر بڑیاں پریشانیاں نے محبوبا میرے بچے اپنے بابے نو یاد کر کے روندے نے تے میرے کول ویکھیا نہیں جاندا اللہ اکبر اللہ ہاتھ بن کے دعا کریا کر کسے دے بچے اپنے باپ دے منہ نہ ترسن گھر تے چل دے تے باپ دے سر تے چل دائے اللہ اکبر اللہ میری آقا فرماتے ہیں ام سلمہ غم نہ کر میں تمہیں ایک دعا دسنا وا دعا پڑھیا کر اللہ تیرے تے کرم کر چھڑے گا جی محبوب جی دعا سناؤ میری آقا فرماتے ہیں اے پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرت منہا میری آقا نے فرمایا جدو بھی تواڈے تے کوئی غم آوے تے اے دعا پڑھیا کرو حضرت ام سلمہ فرمادیاں نے میں دعا کریا کر دی اللہم اجرنی فی مصیبتی اللہ مصیبت دے اندر میری مدد فرماؤ اے جملہ تے سمجھ اندر آ جاندا تے جدو میں اگلا جملہ پڑھ دی واخلق لی خیرت منہا اللہ ابو سلمہ تو بہتر میرے واسطے کوئی سبب بناؤ تے میں سوچن بیٹھ جاندی محبوبہ مینو تے ابو سلمہ تو ود کے کوئی لگ دئی کوئی نہیں ابو سلمہ تے میرا اتنا اچھا شوہر ہے کہ مینو جدا کوئی نظر نہیں آندا آقا فرماتے ہیں ابو سلمہ تو ام سلمہ تو دعاواں پڑھی جا جیسا رب نے ابو سلمہ نو پیدا کیتے اور رب ابو سلمہ تو بہتر بھی تے پیدا کرم تے قادر ہے بس تو دعا پڑھیا کرے اما فرمادیاں نے میں دعا پڑھنی اٹھ دی بیٹھ دی اللہم اجرنی فی مصیبتی اللہم اجرنی فی مصیبتی او کائنات والیو اللہ تعالیٰ نے میریاں دعاواں سن کے میں نے خوجیا رنگ لایا کائنات دے رب نے میں نے ام سلمہ تو کد کر کے ام المؤمنین بنا چھڑیا اللہ تعالیٰ نے میں نے مومنہ دی ماں بنا چھڑیا میں کہندی ابو سلمہ تو بہتر کون ہوئے گا تے کائنات دے رب نے میں نے 14ویں رات دا چند دے چھڑیا کائنات دے رب نے میں نے عرشاں دا مہمان دے چھڑیا میں اپنے پیغمبر دی بیوی بن گئیاں اما جو میں سلمہ او عورت جن میرے پیغمبر نے اتنیاں محبتاں تے پیار کیتا ہے اللہ اکبر اللہ نے قربان جامع حضرات محترم ہے اس تو بعد میرے پیغمبر دی ایک بیوی ام حبیبہ ہے ام حبیبہ اللہ اکبر ام حبیبہ ابو سفیان دی بیٹی ہے میرے پیغمبر نے ام حبیبہ دا نکاح ہویا ہے اللہ اکبر ایمانی جذبہ نوٹ کرنا دراؤ دین دی طلب نوٹ کرنا دراؤ ایک دن میرے پیغمبر دے کار اندر ہنج کر کے میری آقا کار اندر موجود نہیں سن ام حبیبہ دے والد ابو سفیان آئے نے چار پائی تے بیٹھن لگے فرمایا بابا جی رک جاؤ نا باجی رک جاؤ نا ابو سفیان رک گئے بسترا گوڑ کر دیتا کٹھا کر دیتا فرمایا ہن بیٹھ جاؤ نا اللہ اکبر اللہ ابو سفیان کہندا بیٹی کی کر دی پئیے ادھروں بیٹی دا باپ کر اندر آوے تے بیٹیاں تے پھلاں دیاں سیجا بچھا چھڑ دیاں نے میں تیرا باپ تیرے کر اندر آیا تے تو وشیا بستر بھی جو کو چھڑ آئے اما جی ام حبیبہ میری ماں فرما دیاں نے بابا میں کونا پھلا دی سیج بچھاواں لیکن بستر میرے پیغمبر دائے میرے پیغمبر دا پاک بستر تے میرا بابا نہیں بیٹھ سکتا ابو سفیان نے حجے کلمہ نے سے پڑھیا اے بے میری ماں ام حبیبہ دی محبت میرے پیغمبر نالے اے
ایک ہے امی حبیبہ دا پیار میرے پیغمبر نال، ایک ہے میری ماں امی حبیبہ دی طرف میرے پیغمبر دے نال تے ایمان دا جذبہ۔ اللہ اکبر، اللہ نے قربان جاواں سیدہ جویریہ محبوب علیہ السلام دی بیوی ہے۔ اللہ سیدہ میمونہ بھی میرے پیغمبر دی بیوی ہے۔ سیدہ صفیہ حضرت ہارون دی لڑی وچوں نے ایک دن آپس دے اندر بیٹھیاں روڑا بن گیا۔ حضرت حفصہ دل گلا باتاں ہون لگ پیاں۔ حضرت حفصہ فرماتے نے جا نہیں جا صفیہ تیری بھی قاضی گالے تو تے کافرہ تو تے یہودیاں دی نسل وچوں ہے۔ حضرت صفیہ رون لگ پیاں۔ میرے پیغمبر کچھ دیر تو بعد آئے، میرے آقا فرماتے نے صفیہ کیوں روندی پئیں؟ محبوبہ پوچھو نہ حفصہ کو مینوں آکھیا یہودیاں دی نسل وچوں ہے۔ میرے پیغمبر نے فرمایا او صفیہ کادا غم پئی کرنی ہے، تو یہودیاں دی نسل وچوں نہیں، تیرا دادا تیرا بابا تیری نسل وچوں موسیٰ پیغمبر ہے، تیری نسل وچوں تے حضرت ہارون علیہ السلام انہاں دی لڑی اندروں کائنات دے رب نے تینوں پیدا فرمایا ہے۔ دیکھ میرے پیغمبر دی دل جوئی دا انداز کتنا پیارا ہے۔ یہ نہیں آکھیا تو آکھیا چل میں تینوں پوچھ لینا، نا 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 نا، بلکہ میرے پیغمبر نے زندگی گزارن دا اصول دسیا، دستور دسیا، اپنیاں بیبیاں دے درمیان جھگڑا مقام دا طریقہ دسیا۔ اما جی عائشہ فرماندیاں ایک دن میرا تے ام سلمہ دا مقابلہ لگ گیا۔ ام سلمہ کہندی ہے جے کھانا محبوب نو میں کھوانا ہے، میں آکھیا کار میرے اندر کھومن تے کھانا تو کھواویں، میں کھانا کھوانے، اسی دوواں کھانا تیار کیتا۔ ام سلمہ تجربہ کار عورت ہے، میری تے عمر ہی بالکل تھوڑی جائیے۔ ام سلمہ نے میرے تو پہلا کھانا بنا بھی لیا، پکا بھی لیا، پکا کر کے برتن جپا کر کے میرے پیغمبر دے کو لے کر کے آیا، دروازہ کھٹکھٹایا، میں دروازے تے گئی، میں تے جے کھانا تیار پئی کر دیسا، میں دیکھیا ام سلمہ کھانا لے کر کے آ گئی ہے۔ میرے پیغمبر نے تے میرے خدا پکیا کھانا کھانا سی، ہاتھ اندر میں برتن پیالہ پکڑیا، کھانے والا ٹر دی جا رہیاں، بس گلا سوچ دیا اچانک میرے ہاتھ اندروں برتن نیچے گر گیا تے ٹوٹ کر کے چوری ہو گیا، کھانا بھی وچوں گر گیا۔ میرے پیغمبر انج جذبات نال اٹھے، اما فرماندیاں نے مینوں زندگی دے اندر پہلی دفعہ ڈر لگیا کہ اج میرے پیغمبر مینوں بڑا مارن گے، آج مینوں چھڈن گے نہیں، میں کھانا ڈول چھڈیا۔ لیکن میرے پیغمبر جلدی دنال ٹر کر کے آئے نے، اور میرے آقا زمین تے بیٹھ کر کے کھانے دے ذرات اپنی تلی تے جمع کر دے پہنے، اور نال فرما دینے ایشا تو چنگا کم نہیں کیتا، ایشا تو چنگا کم نہیں کیتا۔ اما فرما دیا نے کائنات والیو اس تو بعد میرے پیغمبر نے کوئی ہور جملہ مینوں آکھیا ہی کوئی نہیں۔ ہاں انصاف دے طور تے آکھیا ایشا تو برتن توڑ دیتے، انج کر اپنے کولوں نواں برتن ام سلمہ نوں لے کے دے۔ انصاف عدل یہ ہے گھر دے اندر رہن دا طریقہ، یہ ہے انداز۔ تیرے کو چار پتر نہیں سانبے جاندے، چار پتر لڑدے پھردے نے، کہندا ابا ساڈا انج کردا ہے، دوسرا کہندا انج کردا ہے، انج کردا ہے۔ اللہ اکبر اللہ کیوں تو میرے پیغمبر دا طریقہ اپنے پتراں نوں سکھائی، تو آپ نہیں سکھیا انہاں نوں کی سکھانا ہے؟ اللہ دی قسم اٹھا کر کے کہنا میں پنجاب دا تے پاکستان دا بڑا بڑا علاقہ پھر کے آیا، مینوں گھٹ ہی ایسے لوگ لبے نے جنہاں نوں میرے پیغمبر دیاں بیویاں دے نام آندے ہون۔ اس واسطے میں مناسب سمجھیا کہ اس چیز دا ذکر کیتا جائے جڑی چیز ساڈیاں نظراں تو اوجل ہو چکی ہے۔ یار ساڈیاں ماواں میرے پیغمبر دے گھر دے اندر رہن والیاں بیویاں، انہاں دا کردار یاد رکھو، انہاں دے نام یاد رکھو۔ میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔